جلالی نہیں ہوندے جمالی نہیں ہوندے جلالی نہیں ہوندے جمالی نہیں ہوندے دشمن عمر دے حلالی نہیں ہوندے جن کو پک ہے شک نہیں وہ بولیں بے شک بھلے ایسا ایسا بولیں لیکن بولیں دشمن عمر دے دشمن نبی دے حلالی نہیں ہوندے جلالی نہیں ہوندے جمالی نہیں ہوندے جلالی نہیں ہوندے سونے علی دے اے مرشد علی دے جو پیروکار سید علی دے جو پیروکار او یکتا الہ دے عبادت گزار او یکتا الہ دے عبادت گزار گھوڑے دے مومن سوالی نہیں ہوندے دل دل دے مومن سوالی نہیں ہوندے کون بولے گا دشمن عمر دے دشمن علی دے حلالی نہیں ہوندے جلالی نہیں ہوندے جمالی نہیں ہوندے جلالی نہیں ہوندے رب تو رضا دا جو پاگ مل رب تو رضا دا جو پاگ مل صحابہ محمد دے گلشن دے پھل صحابہ محمد دے گلشن دے پھل پھلاں دے دشمن مالی نہیں ہوندے باغاں دے دشمن مالی نہیں ہوندے دشمن عمر دے وعدے والے کدھر ہیں دشمن علی دے حلالی نہیں ہوندے جلالی نہیں ہوندے اور مسئلہ سناوا مکتی مکاوا مسئلہ سناوا مکتی مکاوا مسئلہ سناوا مکتی مکاوا عمر والیاں دی نشانی دساوا عمر والیاں دی نشانی دساوا آپ پوچھیں کیا بڑا اونچی آواز میں غصے سے نہیں تھوڑا نیچے ہو جائے اس طرح تو لڑائی ہو جائے گی باہر والا وہ کہے گا کہ آپس میں لڑ رہے تھے تھوڑا اوپر لیکن اوپر سے بھی بہت اوپر تھوڑا نیچے بولنا ہے کیا سمجھانے کے لیے دوبارہ پڑھوں گا مسئلہ سنا مکتی مکاوا عمر والیاں دی نشانی دساوا ابے انہاں دے جالی نہیں ہوندے بابے انہاں دے جالی نہیں ہوندے فادر انہاں دے جالی نہیں ہوندے دشمن عمر دے بہادر بولے دشمن علی دے جوانوں میری آواز میں آواز ملا کے بولو دشمن عمر دے حلالی نہیں ہوندے جلالی نہیں ہوندے نہ کمیاں نال بڑا سنگت وچ کمیاں کمی ہوندی ہے دوستو بزرگوں بھائیو جو مسئلہ بیان کر رہا ہوں یہ کتابوں میں نہیں ملے گا لائبریریوں میں ڈھونڈ کر اپنا وقت ضائع نہ کرنا یہ جو بابے ہوتے ہیں نا 50 سال جو 50 پوری کھیل چکے ہوتے ہیں شام کو جب گھر کے باہر گلی میں چارپائی ڈال کے بیٹھک ڈیرے کے باہر بیٹھتے ہیں حقہ شریف لگا کے
کش پر کش لیتے ہیں تو بڑی قیمتی باتیں کرتے ہیں. یہ بات ہم نے ان سے سیکھی ہے کہ نہ کمیاں نال بڑا سنگت وچ کمیاں کمی ہوندی ہے. ہونڈی تو کمی ہوندی ہے جیڈی جمی ہوندی ہے. کمپنی کا مال ہوتا ہے کہو سبحان اللہ. لوکل فیکٹری میں تیار ہی نہیں ہوتا, اسٹمپ لگی ہوتی ہے, یہاں آ کے صرف اس کی اوپننگ ہوتی ہے. عرض کروں گا ارشد بزرگاں دی آکھن اکھانے, سنیو بزرگاں دی آکھن اکھانے, جو نسبتاں دی نہ رکھن سنانے, جو نسبتاں دی نہ رکھن سنانے. او شہر شرافت دے والی نہیں ہوندے, او شہر شرافت دے والی نہیں ہوندے. دشمن علی دے, دشمن نبی دے, دشمن غنی دے حلالی نہیں ہوندے, جلالی نہیں ہوندے, جمالی نہیں ہوندے, جلالی نہیں ہوندے, جمالی نہیں ہوندے, حلالی نہیں ہوندے.